السلام عليكم دوستو، كيا حالك؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے. میں خود نمان چلاتا ہوں، سننے سے پہلے یوٹیوب چینل سرائیکی ویلاگز بھی کیا. آج سویرے سویرے ایسا میں نے پایا ہاں کلور کوٹ، کیونکہ میرے چھوٹے بھرا دا پیپر ہے تے آج رکھن دریا خان دا چیک کرے دیا انہاں دا چوک کیویں بنیا آیا تے کلور کوٹ کے پہلے تو ہمیں دا پیا کہ کلاں کونا گیا اس طرح جنال اسا میپ لائی رہے ہیں میپ دے ذریعے تے ویسوں سارا سفر میپ دے ذریعے کرے سو اس وقت جاگ کوٹ تے پہنچ گئے تے ٹائم ہے پورے 6 بجے دا اللہ خیر کرے دیکھ 70 72 کلومیٹر دا سفر ہے تے کتنے دیر ٹائم کو طے کر پا گیا دیکھو جیسا جھانگ موڑ تے آ گئے ہوں جھانگ موڑ کراس کرے دے پیا سویرے سویرے ماشاءاللہ بہت خوبصورت موسم ہے تے ٹھنڈا ٹھنڈا موسم ہے گرمی کو نہیں تے میں روزہ خالی پیٹ رکھیا ہے رہنے کے میری آنکھ نہیں کھلی تے میں وقت ایویں نیت کر چھوڑی آئی روزے دی اللہ سا آئے تو روزہ قبول فرماوے تے اللہ صاحب کو آئے تو روزہ دی ہمت پوری پوری دیتی رہے کہ مشکل نہ دے اس وقت دوستو اسا ہے دیا دریا خان شہر جو دریا خان شہر کراس کر کے میں نے پیا دلیا او کلور کوٹ شہر دے دریا خان ایڈوان تحصیل ایڈوان ہسپتال ہے ڈی ایچ کے ہسپتال کراس کی میں نے تے اگا سارا تقریبا ماندا ہے 45 کلومیٹر 50 کلومیٹر سفر باقی رہندا پیا دعا کرو اسا خیر خیریت نال سفر طے کر کے پہنچو اپنی منزل مقصود تے اس تو بعد پھر انجوائے کرنا سی نا پتا پیپر سینٹر تے چھوڑ کے میں ویزٹ کرنا سی کلور کوٹ شہر دا پھر ٹولر لے سوں بابو نکل ویسے سوں آپ پھر سوں سوں اے تا روزہ ویسے ماہ رمضان ہے ہر شہر باندھو سی تا کچھ کھاؤں پلاؤں تے شہر لکھا ہوا تقریبا شہر باندھو سی شہر وچ ویسے تھوڑا جا باقی دوسرے شہر ہوندے مڑے تے خراب کرا فائنلی دوستو اسا اس وقت سکول پہنچ چکے ہاں خیر و خیریت نال کلور کوٹ دے وچ کلور کوٹ تو تھوڑا جا پہلے ہے سکول دی لوک چیک کرو دا سکول لوک چیک کرو دیکھو ماشاءاللہ بہت ہی زبردست سکول ہے خوبصورت دیا سکول بنیا آیا ہے یہ سارا پارکنگ ایریا ہے گراج ہے تے سامنے گرینری ساری لگی ہوئی ہے سکول دے فرنٹ دے اُتے خوبصورت جائے سکول دا نام ہے گورنمنٹ سیکنڈری اسپیشل ایجوکیشن سینٹر یہ سکول دے اندر دا منظر ہے تے سامنے گنتی لکھی کھڑی جو گونگے پڑھدے نا ایڑ بول نہیں سکدے انہاں واسطے گنتی دا طریقہ کار ہے ایک ڈو انگ لکھے اس سائڈ تو ساری سکول دیاں بسائیاں کھڑی جڑے بچوں کو چاہ کے آدھے رہتے ہیں ایک بس یہ کھڑی ہے تو ایک ادھی باہر ہی کھڑی ہو سیکھ دو میں تھوڑا کلور کوٹ شہر گیا میں لیکن جڑے دوست ملن گیا میں ہلے ہے کو نہیں ہوتی کلینک بند آئی ایک والی بس کھڑی ہے ایک والی ہے دو بسائیں تو ایک بس باہر لگی گئی واپس تے ہن اندر وے کے اللہ دا ویسٹ کرنے ویٹ کرنے لگ رہے سی جلدی جلدی پیپر ختم تھی ویسے جلدی پیپر ختم تھی اس نے جلدی سے گھر لگے ویسوں